فتوے لامن آلہ کٹھے تھے بیٹھن روک بڑا تقصیر دا مریضا اساؤں علم تے لعنت بھی جیندے ہیں جیندے وچ علی دی محبت شامل نہیں شاباش خطرناک دور رہی سنبھل جا گھر لٹا دے خود مر جا یا علی دی حفاظت کر جہاد کر یا علی کیتے بڑے بین الاقوامی سازشاں آ گئے عرب روپے دے آ گئے یعنی ماں دی گھگری بیر تے ٹنگی کھڑی آجے آجے او مرسیڈیز تے چڑھا باتے جیدہ پیو ٹکڑے اگڑے اندہ مر گئے آجو بین الاقوامی تاجرے مائیوں زرد لعنت بھیجے نا جڑا دشمنی علی اچھ باللہ شاباش میں سیدہ ذمہ دارا میں کو حسین سلطان بڑھائے کہیں دے پیو دی منت نہیں اے شبیر دی خیرات میں ناتے کو آکھاں تا کون آکھے قبلہ 17 سفر دا دی ابھرے علی 18 بچڑے دی صاف لائی اپنی گھوڑی واسطے تابعیت سوار تھی کہ علی فوج دے یونٹ پھرے میمنہ میسرہ مقدمہ ساکا قلب دے ڈبین دے علی معانے کیتن 11 سال دی عمر چی عباس بلند رکابہ جوانی معلوم تھی دی آئی مس پھوٹا آئی شبیہ علی آئی جلے علی دے نال گزرے علی کو وہ جلال دی روشنی نظر آئیے عباس دے متھے کو جڑی خیبر چ محمد کو علی دے نظر آئیے شاباش زندہ باد اٹھی دا قومی نماز میں نمازیاں نماز قضا ہو سکتی ہے مجلس قضا نہیں ہوں گے سونا جناب علی زین چھوڑی یاد اینا ولدی العباس کہاں ہے میرا عباس میں جی میں موسلا دار بارش شیر چنگھاڑ کے چل دے مچلدہ ہویا عباس علی دے قریب ہے قدوم محمد لزوم دے بوسے دے بعد الرٹ جرنیلی پوزیشن چ کھڑے سرکنے پیرے توڑی کمر بنو ہاشم دے جسم دا علی معانیہ کیتا عباس اے عمر جنگ کیتے مکمل نہیں آدھے قبلہ سال کا من پیو تالی ہے بہت زیادہ شوق میرا چان جنگ دا اے قبلہ سارے حرام زادے لکھو خاطر دشمنن پیو دے دشمن کو مارنا حلالی خونہ دا کام میں میرے امام سردار بھیراما کو نہ بھیج آج میں کو بھیج
بچڑا تک فن جگ کہیں نہیں سکھائے حسین پیچھے ودے آدھے قبلہ دی جنگ دا استاد میں